عثمان دا پہلا ناشر گئے عثمان غیادہ پہ کر گئے رب اکبر شان ودایائے او دا ذکر قرآن چی آیا قرآن دا پہلا ناشر گئے عثمان غیادہ پہ کر ہے رب اکبر شان ودایائے او دا ذکر قرآن چ آیا حسنین دا خالو جو ہم زلف علی دائے پائشان نرالیے داماد نبی دائے حسنین دا خالو جو ہم زلف علی دائے پائشان نرالیے داماد نبی دائے ہم زلف علی ہے دردائے داماد نبی دے گھر دائے ہم زلف علی ہے دردائے داماد نبی دے گھر دائے اعزاز سنا پایا رب اکبر شان ودایا رب اکبر شان ودایا آقا دے اشارے تے ہر چیز لٹائیے عثمان دی آقا نے خود بیعت کرائیے آقا دے اشارے تے ہر چیز لٹائیے عثمان دلئی آقا خود بیعت کرائیے آقا دی بات تے ڈٹ جانا اسلام دی خاطر کٹ جانا آقا دی بات تے ڈٹ جانا اسلام دی خاطر کٹ جانا عثمان غنی سمجھایا رب اکبر شان ودایا رب اکبر شان ودایا دشمن جو غنی دائے ملعون اناری عثمان علی دی آپس وچ یاری دشمن جو غنی دائے ملعون ناری عثمان علی دی آپس وچ یاری شادی حسنین دے بابا دی یعنی علی تے فاطمہ زہرا دے خرچہ عثمان اٹھایا رب اکبر شان ودایا رب اکبر شان ودایا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرم